بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں اختر اسماعیل رجوکا تے سارے سجناں، بیلیاں، بھراواں تے سنگیاں تے پنجابی متراں نوں جی آیاں نوں آکھداں۔ سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، خوشیاں ونڈو تے آپس وچ پیار سلوک نال رہو۔ تے جتھے جتھے وی مسلمان وسدے پئے نوں، سدا خوش رہن، شاد رہن تے آباد رہن۔ تے اج ہے 27 اکتوبر۔ ایہہ 27 اکتوبر ہر سال دی طرح اج بھوانہ دے وچ اک ریلی دا اہتمام کیتا گیا۔ ریلی دی قیادت جیہڑی آ، اوہ اسسٹنٹ کمشنر بھوانہ طارق محمود گوندل کیتی۔ ایہہ ریلی اسسٹنٹ کمشنر دے دفتر توں شروع ہو کے تے نویں اڈے تک گئی۔ تے اس موقع تے اسسٹنٹ کمشنر بھوانہ دا آکھنا کہ بسم اللہ الرحمن الرحیم۔ 27 اکتوبر 1947، یہ وہ دن ہے جب انڈیا نے مقبوضہ کشمیر پہ غیر قانونی طور پر فوجیں بھیج کر قبضہ کر لیا اور آج تک وہ کشمیریوں پہ قبضہ ہے اور ان کی جو حق خود ارادیت ہے، اس کو دبایا جا رہا ہے۔ کشمیر کے لوگ آئے روز وہاں پہ احتجاج کرتے ہیں۔ حکومت پاکستان، پاکستان کے لوگ مقبوضہ کشمیر کے لوگوں کی اخلاقی طور پر، سیاسی طور پر حمایت جاری رکھیں گے، کرتے رہیں گے اور کر بھی رہے ہیں۔ اور مطالبہ ہے ہمارا کہ اقوام متحدہ کے منشور کے مطابق جو بھی قرارداد منظور ہوئی ہے، اس کے مطابق اس کا حل نکالا جائے اور انڈیا وہاں پہ اپنی فوجوں کو واپس بلائے۔ جیہڑے مسلمان ہن، خاص طور تے کشمیر دے مسلمان ہن، اوہ ظلم دی چکی دے وچ پسدے پئے نوں تے جیہڑی آرمی ہے، انڈیا دی آرمی، اوہ انہاں تے آئے روز ظلم کردی پئی ہے۔ تے جیہڑیاں عالمی تنظیماں ہن، اوہ وی خاموش ہن۔ انہاں دی خاموشی دی وجہ کی ہے؟ اوہ کیوں چپ ہن؟ کیوں اپنے جناب ہوٹھاں نوں انہاں تالے لائے ہوئے نوں؟ تے باقی جیہڑے مسلمان ہن، اوہ وی جاگے نوں تے اس کشمیر نوں ایندا حق لے کے دتا جاوے۔ حق خود ارادیت دے طور تے اس یوم کشمیر نوں یوم سیاہ دے دن دے طور تے منایا جاندا پیا ہے۔ تے باقی میں بھراواں نوں ایہہ گزارش کرساں، اس میری ویڈیو نوں تساں لازمی شیئر کرنا ہے، میرے چینل نوں سبسکرائب کرنا ہے۔ جے زندگی دتی اجازت، جے زندگی دتی مہلت، تہاڈی خدمت وچ میں مڑ حاضر ہوساں۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔